دوجے نمبر تے فرمائے الصادقین، فرمایا سچ علامن والے۔ وے میاں میری گال دے اتے ناراض نہ تھی، اج معاشرے دے وچوں صداقت ختم تھی گئی ہے، سچائی ختم تھی گئی ہے، جھوٹ عام تھی گئے۔ اج ذرا مارکیٹ دا چکر بھی لانا، وڈا تاجر ہے یا چھوٹا تاجر ہے، جھوٹ تو علاوہ الویندا نہیں۔ آدھے مولوی صاحب اگر میں جھوٹ نہ علاوہ تے اپنی اولاد کو کھوے ساں کیویں، اگر میں جھوٹ نہ علاوہ میں پیسہ کٹھا کیویں کرے ساں؟ وے میاں نہ اللہ دی قسم ہے، اے جھوٹ تے دھوکے فریب دی جڑی تجارت ہے اے تیرے گھر واسطے جھیڑے دا سبب بن سکدی ہے۔ وے دھوکے فریب دی جڑی تجارت ہے اے تیرے گھر دے اندر بے چینی دا سبب بن سکدی ہے۔ وے دھوکے تے فراڈ دے اندر جھوٹ دا کمایا ہویا پیسہ تیرے واسطے بے چینی دا سبب بن سکدے، بے برکتی دا سبب بن سکدے، تیری اولاد نافرمانی دا سبب بن سکدے۔ اگر فرمایا دھوکے تے فراڈ دے نال تجارت کر کے آئیں، رب کعبہ دی قسم ہے اے تجارت تیرے واسطے بے سکونی دا سبب بن سی، بے چینی دا سبب بن سی۔ فرمایا ایشو مال تیرا چوری تے ڈکیتی دا سبب بن سی۔ ہاں اگر رزق حلال دے نال کمائی اور رزق حلال تیرے واسطے برکت دا سبب بن سی، اور رزق حلال تیری عبادت دا سبب بن سی، تیرے چین تے سکون دا سبب بن سی۔ وے میاں اگر تو رزق حلال کما کے آئی رات کو ستی اور نیندر بھی تیرے واسطے سکون دا سبب بن سی۔ مسئلہ یہ ہے کہ آج سارے اندر صداقت کہیں نہیں، صدق کہیں نہیں، ختم تھی گئے۔ اج مارکیٹ دا چکر لا، چاہے الیکٹرونک مکینک ہوئے، موٹر سائیکل مکینک ہوئے، یا جنریٹر مکینک ہوئے، یا کہیں گاڑیاں دا مکینک ہوئے، تجربے دی گال پیا رہتے نہیں۔ کہیں مکینک کو گھن کے ون وہ آکسی مولوی صاحب میاں جی 1500 روپیہ دا خرچہ ہے، اگلی دکان تے ون 2000 خرچہ ہے، تیجی دکان تے ون 3000 خرچہ ہے، چوتھی دکان تے ون موبائل ہے، ای موبائل کو کہیں موبائل مکینک کے گھن کے ون۔ میاں اے میرا تیرا ایمان بن گئے۔ مسئلہ ہی کہ ایک مسئلے کو ہر بندہ آکسی میرا اتنا مسئلہ ہے، اتنا مسئلہ ہے۔ میرے عزیز تو ای فروٹ دی ریڑھی تے جو بنجنا، فروٹ دی ریڑھی تے اگو دیکھ سے اچھے سیب لگے پن، پچھو کیا ان کچے سیب ہیں۔ اے دھوکے دی تجارت تیرے گھر دے اندر کیا بن سی؟ بے برکتی دا سبب بن سی یا نہ بن سی؟ بے چینی دا سبب بن سی یا نہ بن سی؟ ایجو مال تیرے بیمارے تے لگ سی، رسمے تے لگ سی، رواجے تے لگ سی، رب کعبہ دی قسم ہے ایجو مال کوٹھے تے بنگلے تے لگ سی، تے کو دین تے خرچ کرنے دی توفیق رب نہ دے سی۔ ای وجہ تو اللہ نے فرمائے دوجا وصف الصادقین، سچ علامنے